بلال فرماندے نے میں جس ویلے پاک محمد عربی دیاں اکھاں ویکھیاں اکھاں چکھاں پئیاں تے بلال فرماندے نے پھر میں اپنے وطن نوں بھول گیا اوتھے بوٹا صاحب لکھدے نے تے محمد بوٹیا یہ بوٹا صاحب سے ذات ہے بیت لکھے نے تو نامی گل کملی علیہ آقا دی کی تھی بلال دی کی تھی بابا جی سلیمان دی کی تھی سرکار قمر پاک دی کی تھی گل ساری عشق دی ہے یہ بوٹا صاحب کہتے ہیں تے محمد بوٹیا خوشی دے مقام تے میاں صاحب دا کلام غمی دے مقام تے میاں صاحب دا کلام جناب سائیں مختار محروم اونا دی یاد دے سکن اور اللہ دی ذات پاک محمد عربی صلی اللہ علیہ وسلم کالی قبلیہ آقا دے صدقے چودھری محمد ارشد آف چیچیاں رڑیاں انہاں دے شہزادے انہاں دے بیٹے انہاں دی شادی نو اللہ دی ذات قائم دائم رکھے کیونکہ میاں محمد صاحب دا کلام خوشی دے غمی دے پڑھیا جاندہ ہے اور اے میں سفر جڑا ان پیش کر رہے ہیں جناب میرے بھائی جان انہوں نے فرمائش کی تھی کہ جناب سائیں مختار محروم اللہ دی ذات انہوں قبر دے وچ سکون بچائے میرا اللہ ہے خوشی کا مقام ہے خوشی دے غمی دے سرکارے کھڑی ہوئی یاد کیتا جاتا ہے اور اے سبق جڑا میں پیش کر رہے ہیں کہ میرے موسم بھائی میرے بڑے بھیرا جناب چودھری محمد بشیر آف بانسریاں تحصیل کھاریاں نظمی کا شہر
عالمین سعودی عرب انہوں نے بڑا پسند ہے اپنی اپنی پسند ہوتی ہے کوئی کتابی طرز عاشق کوئی پہاڑی طرز عاشق کوئی پیروی دا کوئی سلطان العارفین دے کلام دا عاشق سرکار میاں صاحب رحمت اللہ علیہ رومی کشمیر ادب دے بادشاہ آپ فرماتے ہیں اٹلی گیا بندہ یورپ گیا بندہ اٹلی یونان ڈنمارک کینیڈا ناروے سپین سعودی عرب دبئی عرب امارات مسکت گیا عمان گیا بندہ آ جاتا ہے کراچی گیا بندہ آ جاتا ہے چیچنی لیکن جنہوں نے اپنی ہتھی سائی مختار محروم نے دفنایا ہے سائی مختار پر کے نہیں آئے تو میاں صاحب کی بھی کہتے ہیں عارف کھڑی رومی کشمیر فرماتے ہیں اور پھر عرض کرنا کہ خوشی کا مقام ہے اللہ دی ذات محمد و آل محمد صدقے چودھری محمد ارشد آپ چیچیاں لڑیاں نزدیکا شہر انہاں دے صاحبزادے انہاں دے بیٹے انہاں دے فرزند دی شادی نو اللہ تعالیٰ قائم تے دائم رکھے میرا سونا پھر سرکار لکھتے ہیں دیگر ٹلی تے بیاں خدمت اپنے